فرمایا لوگاں چ بہ کے سجنا دا گلا نہ کیتا کر. ذرا گل غور نال سمجھو. غیراں چ بہ کے سجنا دا گلا نہ کر. سائیں ہویا سجن نبدی نہیں، اوکھے سوکھے ویلے کم آوے امید کوئی نہیں. ہن امیر المومنین دا جملہ دا جے توجہ چ بیٹھے ہو، حسنین دا بابا فرمائے جے اس قابل نہیں تا سجن نہ بنا. جے اوکھے سوکھے ویلے کم نہ وڑوے اس بے فیض سنگی نالوں بہتر یار اکیلے. فرمایا اگر اس قابل نہیں تا سجن بنا. سجن نہ بنا. جے سجن بنا دی تا بندے خامیاں ہوندیاں، بندے نقص ہوندے. ہائیں معصوم کوئی نہیں، بندے کمزوریاں ہوندیاں. کوئی دل دا کمزور، کوئی جیب دا کمزور، کوئی عقل دا کمزور. فرمایا وقت سجنہ نو برداشت کر، سجنہ دے عیبہ دے پردے پا. غیرہ چ بے کے سجنہ دا گلہ نہ کیتا کر. مولا وجہ حجت خدا فرمائنے سجن اند ہوندے جویں نیام وچ موجود تلوار. سجن سجنہ دا ہتھیار ہوندے. اتھے میں ایک مثال آج کرتا بے جی میں ایک بندے دے گھر گن ہوئے، ریوالور ہوئے، کلاشن ہوئے تے مخالف تو پتہ ہوئے جو موری صاحب نو تا چلاونی نہیں آندی. یہ دی تکار دوسری کوئی نہیں ہے، چلن دے قابل ہی نہیں. بات وہ بلا جھجک آوے سی. ہن گل دی سمجھ آسی. فرمایا سجن سجنہ دا ہتھیار ہوندے. سجن سجنہ دی عزت ہوندے. سجن بندیاں دا ہتھیار ہوندے. غیراں چ بہ کے سجنہ دا گلہ کری وے شریکاں دے جھاکے لہ ویندے. فرمایا مخالف مضبوط ہوئے سی. اس واسطے سجن دی حفاظت کر، سجن دا گلہ نہ کر، سجن دے عیبہ تے پردے پا.